بڑی مہربانی مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دنیا تے آئے تے ہویا کہ یہ میرا نبی دنیا تے آیا ہے۔ اما آمنہ فرمانیاں نے جڑا ماما دا حیا کردا بول رہا اما آمنہ فرمانیاں نے ہویا کہ یہ ساڈے پڑوس وچ ساڈے گوان وچ ایک عورت رہندی ہے، بڑی بیمار ہے، بڑی لاچار ہے، اٹھیا نہیں جاندا، ٹریا نہیں جاندا، طرح طرح دیاں بیماریاں نے۔ جس رات میرا لالا ہے میرا خوش ہوئے ہو نبی دی ذات سے بولے رکی سبحان اللہ، میرا نبی آئے اساں دکھیاں دا سہارا آئے، اوے جدی آن تے اساں غریبانی کھلی وچ پئیے، او مدینے والا ماہی آئے۔ اما آمنہ فرمانیاں نے سرکار نے جویں دھرتی تے قدم رکھے آئے، قدم رکھن دی دیر تے کائنات اندر ہویا کہ یہ کائنات وچ نور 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 اینا نور ہوئے۔ اس دن تو لے کے اج تک آندے نے تسی میلاد کراندے ہو، ہے لائٹنگ لگا دیندے ہو، میں نہ یار ٹھیک ہے جا کے پوچھتے صحیح کافراں کھولو، لائٹ بنائیے، سمجھ نہیں پی آندی۔ جویں جویں دن گزرتے جا رہے ہیں میرے نبی دا نور پھیلدا ہی جا رہا ہے۔ حضور کائنات اندر تشریف لے آئے، او جڑی مائی پڑوسن سی بیماریاں دور نہیں سن ہوندیاں، طرح طرح دیاں بیماریاں نے ہکے واری کی ہوئے، اٹھ کے ٹرن لگ پئیے۔ صبح مکے والے ویکھیا آدھے نے مائی دوائی کتھوں لئی، کیڑی دوائی لئی، کدے کول علاج کرائی، کنے تینوں شفاواں دتیاں نے۔ مائی بول کے آندی ہے دنیا تے کوئی ایسا یقین نہیں، بس ایک آیا ہے او دی آن دی دیر ہے، اللہ نے میرے جسم کو شفاواں دے چھڑیاں نے۔ جیڑا نبی مکے وچ آئے ہوئے نے ایک دیندا تے انہوں اللہ شفا دے دیندا ہے۔ پھر نبی آیا ہے تواڈے میرے واسطے سجدے وچ جا کے تے دعا پیا کردا، مولا میری امت گناہگار ہے، ایدی بخشش دی دعا منگا۔ اور تواڈے میرے واسطے نبی دعاواں کیتیاں نے تے اسی بیٹھ کے نبی دے میلاد وچ اے زبان وی نہ ہلا سکیے تے پھر مرضی دی گل ہے۔